جیسا پیار دیوی مینوں باپ جیسا پیار دیوی جڑے میرے مدنی کریم آقا دی ماں اچھی اچھی رو رہی ہے جانیاں وچ اج وی ماواں مرن تے آندیاں وے پترو میریاں تیاں لی بوئے کھلے رکھیا جے میرے بچیاں نوں رون نہ دیا جے میرے مدنی کریم دی ماں پاک نبی دی ماں پاک آمنہ میں تے جڑے گود وچ محمد نوں اٹھایا ہے 6 سال دی عمر تیرے میرے مدنی کریم دیئے تے حضور نبی کریم آندے نے اماں رون دی کیوں وے میرا لاڈ محمد وے میرا پیار محمد وے میرا دلدار محمد وے میرا مکھن محمد وے میری ملائی محمد وے میرا مان محمد وے میرا سون محمد وے میرا چین محمد وے میرا قرار محمد وے میری دنیا محمد وے میرا دیان محمد وے میری پہچان محمد آوے بچی آنگل نہ لگ جاؤ وے پترا پوچھدا میں اماں روندی کیوں وے میرے لاڈ محمد میرا رونا کڑی دی کڑی تے تیرا رونا ساری عمرہ دائے میرے سر دی ٹھنڈی چھان میری جنت میرے ماں کلیا چھڑ کے ٹر گئی کیوں رس گئی کلیا چھڑ کے ٹر گئے کیوں رس گئی میری ماں مینوں دس جاندے کوئی تھا تینوں لب لیندا میں ماں ہو بن ماں دے کنے درد ونڈونا ایویں کنڈا کھڑ کے کنے لاؤنا معزز آمین حضرات سننے والی میری واس در احترام ماؤں اور بہنوں دیگر مذہبات سے آنے والے غیور مسلمان بھائیوں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو کیلائی ساری کائنات کا شہنشاہ ہے اسی کے قبضہ قدرت میں میری اور تساں دی جان ہے حضرات اے جہان فانی ہے صدا بادشاہی عرش والے دی ہزاراں سال ہو گئے دنیا بنی نو چلو چلی دا میلہ ہے کوئی آ رہا اور کوئی جا رہا اللہ نے اپنے محبوب دے بارے نبیاں کو وعدہ لیا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اے میرے نبیوں آج میں تہاڈے کول ایک وعدہ لینا ہے حضرات ہجے کائنات دا نظام بنیا نہیں اللہ نے تمام نبیوں کو وعدہ لیا کہ اگر تہاڈیاں نبوتاں میرا محبوب آخری نبی حضرت محمد مصطفیٰ آ جائے تے تسی انہاں دی تابعداری کرو گے لَتُحْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّ کلی ایمان ہی نہیں لے آنا دین اسلام دی اشاعت اندر او دی مدد بھی کرنی تمام نبیوں نے وعدہ کیتا امت نو سمجھان واسطے حضور دی نبوت دے دوران کسی نبی آنا نہیں سی صرف امت نو سمجھایا ہے تو سا آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آماں دی جتھے نیوی پالی نبیاں نے کہ رہ گئے گل اماماں دی میرا نبی امام دا نال سرور دو جہاں دا میور درود سلام دا آ مرشد نبی نو من سجنا تینو عظمت ملے سلام دا حضرات نبیاں دا امام بنایا رسولہ دا امام بنایا محمد مصطفیٰ آئے
بہار اندر بہار آئے زمین کو جھومنے جنت سے خوشبو بار بار آئے جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں کمر کے چاندنی قدموں پہ ہونے کو نثار آئے محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی اللہ جنہیں بیٹھے مصطفیٰ دا دیدار نصیب فرما یہ اہل جہانیاں میرے بھائی سلمان بشیر صاحب بڑی محنت کرتے ہیں اور جنہیں میرے چان مکھن آئے اتنی دور تو گرمی چاندے اللہ سب دا آنا قبول فرمائے اور اللہ اپنی نبی دی سچی محبت نصیب فرمائے جدو میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والا عزیزہ نے من خالق کائنات نے فرمایا یہ وطوحا دے چرے والیا واللیل دیاں سلطان والیا مادات دے قادر والیا عالم شاہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامین دے کنل والیا تاہاں دے شان والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر کے سن والیا ہمارا میتا ادرا میتا ولیکن اللہ ارماد دینے پاک والیاؤ وما ینطق عن الہوادیاں پاک بنیاں والیاؤ قد نرا تقلبا وجہ کا قسمہ دے چرے والیاؤ یاسین والقرآن الحکیم دے تاج والیاؤ ایک امنی والیا سونیا محبوباؤ انہا لوگاں نو اعلان فرماؤ ارسلناک شاہدم و مبشرم و نذیرا وداعیا الاللہ باذنہ و سراجا منیرا اللہ خالق کائنات نے فرمایا میں اپنے نبی نو شاہد بنا کے بھیجے آئی اپنے نبی نو خوشخبریاں سنان والا نبی بنا کے بھیجے آئی میرا نبی دوزخ تو ڈران والا جنت دیاں خوشخبریاں سنان والا بن کے آیا میرا نبی دنیا دے لوگو آو عزیزہ نے من اس نبی دی پاک بار گھر چلیے مصطفیٰ دے بھیڑے وے چلے چلاؤ ربی دا مانا بہار ہندائی اول دا مانا پہلے بہار ہے میرا نبی آیا جگتے بہار لے کے آیا جدر جائیے مصطفیٰ دی آمد دا ذکر ہے قرآن چ مصطفیٰ دی آمد دا ذکر ہے حدیث چ مصطفیٰ دی آمد دا ذکر ہے بستی بستی مصطفیٰ دی آمد دا ذکر ہو رہا ہے آمد دا کوئی منکر نہیں حسن دا کوئی منکر نہیں مصطفیٰ دے آنے دا کوئی منکر نہیں عزیزہ نے من حضور دی آمد دے مقصد نو سمجھو مقصد آمد رسول نو سمجھو مصطفیٰ دے پیدا ہوندہ مقصد کیا ہے نبی دے آنے دا مقصد کیا ہے نبیان دے امام بنان دا مقصد کیا ہے آخری نبی بنان دا مقصد کیا ہے آخری رسول بنان دا مقصد کیا ہے اللہ کائنات نو دسنا چاہتا ہے میں اپنا لاڈ محبوب بھیج کے تمومنا تے بہت بڑا احسان کیتا ہے امت گمرائی اندر پہ آ چکی تھی آج کتنی دنیا میں دیکھو امت گمرائی میں جا چکی ہے اور اللہ نے دیکھا میرے مصطفیٰ دے ضرورت ہے کہ لوگ 360 بت پوج رہے 360 بت کعبے دے اندر سن اور اللہ نے اپنے محبوب کی شان بنائی خالق کائنات نے فرمایا میں اپنا نبی بیچ کے مومنہ تے احسان کیتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں اپنے نبی نو بیچ کے مومنہ تے احسان کیتا ہے عزیزہ نے من اللہ نے کتنا عظیم احسان فرمایا ہے کہ لاڈلا نبی سانو عطا فرمایا ہے اور سنیے ذرا دھیان دے نال میرا نبی اجے دنیا تے آیا نہیں محبوب دے آن دے چرچے نہیں اجے سونا دنیا تے آیا نہیں مصطفیٰ
دے آن دے تذکرے ہو رہے نہیں، اجے سونا دنیا تے آیا نہیں۔ عزیزان من تیرے کملی والے مقبول ماننے والا قرآن اندائی ودائین الاللہ بیزنہی وسراج منیرہ، میرا نبی چمکدا ہویا آفتاب بن کے آیا، مصطفیٰ دنیا چاہی روشنی لے کے آئے نہیں۔ اور میں جملہ کماؤ، غریبان حق مل گئے، ماڑیان حق مل گئے، غریبان حق مل گئے، استاد نو حق مل گئے، ہمسائے نو حق مل گئے، یتیمان حق مل گئے، عورتان حق مل گئے، مردان حق مل گئے، قیدیان حق مل گئے، مسجدان حقوق مل گئے، مدارس نو حقوق مل گئے، انصاف مل گیا۔ چن چڑھے مینا دے لال دا، سارے نے حضور دی محبت پڑھنا ہے، مل کے پڑھنا ہے۔ چن چڑھے مینا دے لال دا، پڑھو چن چڑھے مینا دے لدا، مک گیاں جگ تو راتاں کالیاں، صدقے وارے جاون ویکھن والیاں، او سیاں بڑیاں نصیباں والیاں، جنہاں نے کلیاں مدینے پالیاں، چن چڑھے آمینہ دے۔ میں مدینہ پاک بیٹھا سا، مدینہ پاک بیٹھا سا، میں ایک بندے نو پوچھیا یار میں جیڑی گلی جانا کوئی لڑدا نہیں، جیڑی دکان تے جانا کوئی گال نہیں کردا، جیڑی دکان تے جانا ہے کوئی جھوٹ نہیں بولدا، لڑائی نہیں کردا، چیز موڑن جائیے رکھ لیندا ہے، پیار نہ دئیے رکھ لیندا وے، ہائے ہائے اینا ادب۔ یار میں جنوں ویکھیا ہے ایتھے گتھم گتھا کوئی نہیں ہوندا، جے کوئی لڑ بھی پوے حاجی مالش فوراً معافی مانگدا ہے۔ میں کہ یار امن ہی امن ہی، جے میں گلی تے جاواں امن ہی، عورت نو کو ہاتھ نہیں لاوندا، کوئی ویکھدا نہیں۔ کہندے جناب ایتھے ایک چن چڑھیا ہے، میں کہ کتے چڑھیا وے؟ کہندے نے چن چڑھیا آمینہ دے لال دا۔ اچھی یار گل سنو، جنہاں نے حضور نو آخری نبی منیا ہاتھ کھڑے کرو ذرا ماشاءاللہ۔ تے ایک دفعہ ربیع الاول دا مہینہ ہے، نال مل کے نعت پڑھو تانوں ثواب لبے گا۔ جڑا نعت دا منکر ہے وہ شرم کرے، اللہ اپنے نبی دیاں نعتاں پڑھ رہے ہیں، اللہ اپنے حبیب دیاں تعریفاں کر رہا ہے، مگر فرق اینا ہے نعت پڑھیا کرو، نعت وچ رب نو شریک نہیں کرنا تے حمد وچ مصطفیٰ نو شریک نہیں کرنا۔ خدا خدا ہے، نبی نبی ہے، سبحان اللہ، بے شک بے شک۔ اللہ کی توحید کے ساتھ کسی کو نہیں نب شریک کرنا۔ میں جملہ کہاں گا لفظ بڑا ایمان والا ہوں، آج موسم بڑا پیارا ہی، اللہ نے ہوا چلائی ہوئی ہے، اور جنہیں میرے چند مکھنا جہانیاں دینے سارے محبت پڑے لوگ لے کے محبتہ لے کے آن دینے۔ آؤ عزیزان من عرض کرنا چاہ رہا ہوں، حضرت امام الانبیاء دا کلمہ پڑھنے والا ہوں، میں مکے اندر کھڑا سا ہوں، توجہ میرے وال جملہ سننے والا ہی تے میں مکے والے نے پوچھیا ایتھے عورتاں دی عزت ہے، ماں حاضی مقبرہ ایک کیڑا مقبرہ ہے؟ میرا بھائی عابد وہاڑی تو آیا ہوئے، ہر صرف نافذی دنیا چ حضور دے چوکی دار آئے، کوئی جناب مخدوم رشید تو آیا ہے، کوئی جلال آباد تو آیا ہوئے، کوئی ملتان تو آیا ہے، کوئی دوستہ وہاڑی تو آیا۔ میں چہرے مختلف جگہ دے ویکھدا ہوئے، سارے مفتاں لے کے آندے نہیں۔ میں مکے کھڑا سا، میں کہ یار ایتھے وجہ کی ہے؟ ماں حاضی مقبرہ ایک کیڑی جگہ ہوئے؟ کہندے قبرہ نہیں۔ میں کہا کیڑیاں؟ اے زندہ بیٹیاں نو دفن کر دیں دے سن، حضور دے آن تو پہلا لوگ بیٹیاں نو زندہ دفن کر دیں دے۔ تے میں جناب انہوں نے پوچھیا ان کی وجہ سعودی عرب اندر عورت نو عزت بڑی ہے، مکے چ عزت بڑی ہے، مدینے چ عزت بڑی ہے۔ کہندے تانوں نہیں پتا؟ میں کہا دسو۔ کہندے تے کہ چن چڑھیا ہے۔ میں کہا کتے چڑھیا ہے؟ کہندے آؤ چلیے، وہ مینوں حضور دے گھر لے گئے، کہندے ایتھے چڑھیا ہے۔ میں کہا کدے گھر چڑھیا ہے؟ کہندے نے چن چڑھیا آمینہ دے۔
اچھا یار تسا کہنا حضور دی ماں دا نا اپنی زبان تے لازمی لیا ہے جدو میں کہاں نا چن چڑھیا تے تسا نال کہنا آمنہ دے لال دا تاکہ پتہ لگے حضور دے چوکی دار بیٹھے تو اس تے چپ کر کے بیٹھے جے میرے ناج بولن نہیں دے پتہ نہیں تانوں کسی نے آج کرائے تے لے آندہ ہے وہ خدا دا نا سارے پڑھو یارے نا مجمع پترو نکر ساری پڑھے مل کے چن چڑھے آمینہ دے تسی سارے پڑھنا دے میں اگلی گل کرنی ہے جنہ مجمع زور دی نعت پڑھو مل کے چن چڑھے آمینہ دے دا یار ذکر کرو نا ذرا پتہ لگے ربی الاول دا پاک مہینہ ہے حضور دی محبت چ بیٹھے ہاں مکھ گیاں جگ تو راتاں کاریاں صدقے وارے جاون ویکھن والیاں او سیاں بڑھیاں نصیبہ والیاں جنہاں نے کلیاں مدینے پالیاں ہائے ہائے میں کہنا ہونا مصطفیٰ دی شان دے کیا کہنی میرا نبی آیا ہوں ربی دا مانا بہار ہوں اول دا مانا پہلی بہار ہے جدو نبی کریم دی آمد آمدے دائیاں قریب بیٹھیاں نے ایک تو بعد دوسری دائی آ رہی ہے جدو کمنی والے محبوب دی آمد ظہور دا ویلا قریب آ گیا وے سرکاری امام الانبیاء رحمت للعالمین نبی دی آمد دا ظہور ہو گیا ہے جدو مصطفیٰ آئے نہیں بدوہا دا مکھڑا لے کے واللیل دیاں ظلقاں لے کے مہازاد دا کجل لے کے عالم نشہ دا سینہ لے کے حلیمہ دا راج دلارہ بن کے ماں آمنہ دیاں کھاندہ تارہ بن کے جدو پاک نبی نے پاک دوستہ نبی نے زمین تے قدم رکھے نہیں مصطفیٰ اپنی ماں دی گود اندر نے جڑے لے چہرے تو نقاب ہٹایا ادھر دادا کعبے دا طواف کردہ پیاوے کسی نے جا کے خبر دیتی ہے عبدالمطلب تیرے گھر چ پوتا پیدا ہویا ہوئے اور ناصر مدنی محبت چ کیا کردہ ہوئے انجلی کیا ہوئے گا آسمان تو آواز آئی ہوئے گی عبدالمطلب ذرا چھیتی آمی تیرے گھر چ کعبے دا امام آ گیا ہے سبحان اللہ کیا بات دادا کعبے دا طواف پیا کرے دادا ایتھے آ یار آبت کرسی چھاڑ ایتھے آ میرے کو دادا کعبے دا طواف پیا کرے کڑی کڑی تین میں موڑ کے ویکھاں گا میری تہنو وال کو نہیں انہیں میرے چان نہیں ذرا سب نے پڑھنا ہے محبت نال ہائے ہائے میں جملہ کواؤں جدو دادا کعبے دا طواف کر رہے آوے آہا ربا تیرے گھر دے چپیرے نس نس کے ان پیریاں پانن جی کر داؤ جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ نگانن جی کر داؤ آہا میں کیسا شان والا ہوں نبی پایا جدا کلمہ پڑے آوے حضور اجے دنیا تے آئے نہیں دادا کعبے دا طواف کردہ پہ آوے انہا اولا بیت وزیع للناس للذی ببکت مبارکا وہدن للعالمین ہدایت دا مرکز ہے عزیزان من انج کہہ لو جتھے نبی آیا وہ ہدایت دا مرکز ہے جیڑا آیا ہدایت دا رستہ دکھان والا بن کے آیا ہے اور سان کر جاواں مکے چن چڑھیا جگ لو ہو گئی چند مکے چڑھے ہیں تے جہانیاں تک دی روشنی پھیلی مکے چند چڑھے آؤ جگ لو ہووے تے سونا جنت دا راہ وکھاں نہ آیا مکے چند چڑھے آؤ جگ لو ہووے تے سونا کفر دی راہ تے مکان نہ آیا جاندیاں رائیاں نو راہ پھلیاں جاندیاں رائیاں نو تے سونا جنت دا راہ وکھاں نہ آیا دودھ چ پانی پاون والیاں نو سود کھاون والیاں رائیاں نو
شرک کمان والیاں رائیاں نو حق تیاں پہنا تے ماواں دا کھان والیاں نو تے سونا جنت دا راہ وکھان آیا مصطفیٰ جنت دا رستہ وکھانا ہے حضور جنت واسطے آئے نے کہ لوکی جنتی بن جن اور میرا جملہ کہاں گا میرا نبی اجے آیا نہیں شان کی پایا کاپ کندیاں مزلہ پہلیاں سن تو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی ادوں اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چانے بن کے اللہ دی قسم آج لڈو پھٹند ہے حضور دی آمد دی خوشی کنی چہریاں تے رونق ہے اور آج جنہیں میرے چاند آئے نا 8 ربیع الاول ہے اور میں دیکھ رہے ہیں چہرے کھلے کھلے حضور دی محبت چ بیٹھے اہل جہانیاں آپ بڑے خوش نصیب لوگ ہیں کہ حضور کا ذکر خیر سن رہے حضور کی ولادت کا ذکر سن رہے حضور کی آمد کا ذکر سن رہے کہ حضور آئے بہار لے کر آئے جملہ سننے والا ہے آیا سارے جہان دا چانے بن کے جدی وچ بیبل پیش گوئی ہوئی سی سمسام اس مٹی نو پاگ لگے بھائی سلمان اس مٹی نو پاگ لگے ناصر مدنی اس مٹی نو پاگ لگے جڑی مدتاں دی اگے ہی موئی ہوئی سی میرا نبی آیا اور جگ پہ بہار لے کر آیا اور حضور کی کائنات میں مثال نہیں ملتی میں ترجمہ انج کرنا ہونا ہے اللہ دا کرم ہویا جاواں صدقے نصیباں دے اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے نبیاں دا پیر آیا نبیاں دا پیر آیا ہوئے جگ تے سویرے نے بدر منیر آیا مکے ازلی ہنیرے نے میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے مدنی دا نام سن کے مدنی دا نام سن کے سورت خلاص سن کے سارے کعبے دے بت جھک گئے او دی کی شان دسا قرآن چ آیا ہے او دی کی شان دسا قرآن چ آیا ہے سونے تے درود پڑھو اللہ خود فرمایا ہے میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے مدنی دا نام سن کے سارے کعبے دے بت جھک گئے جانیاں چوئی آج جمعے ہو رہے نے مگر آج دنیا جا کے کہے گی کہ کوئی مصطفیٰ دی شان سنان واسطے آیا سی اللہ دی قسمیں دل کردہ اتھو تریے تے مدینے پہنچ جائیے کہ آج شان مصطفیٰ کا
اور میرے کملی والے محبوب جڑے دنیا دے لوگوں پاک نبی دی آمد دا ظہور ہو گیا وے حضرت امام علی مقام دے نانا پاک دا جڑے والے ظہور ہویا وے ادھر دادا کعبے دا طواف کردا پیا اور میرے نبی کریم دی بارگاہ دے اندر جدو دادا نر داخل ہویا وے مصطفیٰ دے چہرے انور تو نوتا نقاب اٹھایا ماں آمنہ کہندی ابا جی ابو جی ابو جی ہاں آمنہ ذرا بول ابو جی بچے اور بھی دیکھیں پوترے اور بھی ویکھنے خیدے جیا لال تک آوے کہن لگے آمنا منو کچھ آوے ہاں ہاں دنیا دے اندر ایہو جیا بچہ تک آئے جدو چہرے تو نقاب اٹھایا ودائین الاللہ بیزنہی بس سراج منیراؤ میرا نبی چمک دایا آفتاب بن کے آیا وے کون کہتا ہے کہ میرا نبی میرے جیسا ہو کہ بیٹا بیٹھ جا موبائل لے کے تو کتنی گوار اٹھیں گا نیچے بیٹھ جا کھڑا نہیں ہونا حضرت سرکار مدینہ سلوہ قلب و سینہ نمانے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے بیٹھے جے مبرد صادق نبی نور محبت دا اظہار لے کے بیٹھے جے حضرت امام علی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والے ہو میرے مدنی کریم آقا نو مننے والے ہو جدو مصطفیٰ دنیا تے آئے نہیں میرے پاک نبی دی آمد آمدے کملی والے محبوب دی آمد دا ظہور ہویا وے اجے سونا دنیا تے آیا وے میرے مصطفیٰ دے چہرہ انور تے جڑے دادا جان دی نظر پئیے عزیزانے من حضور دا مکھڑا وے کے آوے تے کہندے ہونگے مکھ چاند بدر شاہ شاہنیے مت چمک دلاٹ نورانیے کالے ظلبت اکھ سلطانیے مخمو رکھیاں ہنمد بریاں اسی کہنے انہیں اس صورت نو بن دیکھے جو ہیں یہ سارے پیدا دیدار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا اساں دیکھے آمیں تے جانوار اندے آؤں دادے نے کیا ہوگا اس صورت نو میں جانا کھان جنہ مجمع ہے نا جی کدی تسی لذت لے کے پڑھو نا نال ایتھے جانیاں چ نہ بہو نظر تاڑی محمد دے مکھڑے تے ہوئے وہ کیسا سما ہوئے گا بھائی جان جدو حضور دے مکھڑے تے نظر دادے دی ہوئے گی ہوئے گا اس صورت نو میں جانا کھان جانا کھان کے جانے جہان آکھا سچ آکھا تے رب دی شان آکھا جس شان تو شانہ سب بنیا ہاں ہاں دادے نے چیڑا تکے آوے گا مصطفیٰ دا تے کیا آوے گا مصور نے بس انتہا کر سنی بڑی ریج دینا تصویر کٹی حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ محمد بنا کے کلم توڑ دیتا کیا شان سلمان صاحب تساں حدیثاں پڑھیاں نے بہ کے حدیث رسول چ مصطفیٰ دے مکھڑے دی تعریف آئی ہے بھائی جان کیسا منظر ہوئے گا اسی تے شاعر شعر پڑھ دے ہیں تے جنہ اس مکھڑے نو تکیا ہوئے گا یار اساں تے شعر پڑھ کے لذت لے رہے ہیں نا کہ حضور اینج ہونگے تے جنہ تکیا ہوئے گا سب سونیاں تو سونا ہے چہرہ حضور دا پڑھو سب سونیاں تو سونا ہے چہرہ ساؤنڈ بڑا پیارا چل رہا سارے پڑھو سب سونیاں تو سونا ہے چہرہ پڑھو پڑھو پترو پڑھو تینوں ماریا کسے نے پڑھ اچھی پڑھو سارے پڑھو آواز آوے تہاڈی سارے دی سب سونیاں تو سونا ہے چہرہ
سارے پڑھو پتر بلیا سارے پڑھو بلیک سوٹ سارے میرے چن مکن تسی پڑھ دے کیوں نہیں پہ جے سب سونیاں تو سوہنا ہے چہرہ یار جے تسی آ لفظ حضور نہ کیا میں جمعہ چھڑ کے چلے جانا اور مسیح پڑھا دینا جانا یار اینا مجمع تہاڈی آواز نہیں نکلدی اچھی پڑھو یار گوڈے چھڑ کے بے جمعے چ گوڈے نہیں پھڑی دے یہ گوڈے کوئی بندہ نہ پھڑے منع جمعے چ صرف بندہ بیٹھا ہوئے توجہ گوڈے نہیں پھڑنے توجہ نہ سننا سارے پڑھنا ہے سب سونیاں تو سوہنا ہے چہرہ اچھا یار گل سنو جدو تسی حضور دا نام لو گے اللہ تعالیٰ تے کنا خوش ہو رہا ہوئے گا کہ میرے یار دی تعریف کر رہے سبحان اللہ یار میری گل سنو میں پورے ملک چ جہانیاں دی تعریف کرنا ہے تسی خوش ہوندے ہو پورے ملک وچ میں تذکرے کرنا ہے جہانیاں دا نام لینا ہے تسی خوش ہوندے ہو میں کہاں لاہور بڑا سونا ہے لاہوری خوش ہوندے نے میں کہاں ملتان بڑا سونا ہے ملتانی خوش ہوندے نے میں کہاں فیصل آباد بڑا سونا ہے فیصل آبادی خوش ہوندے نے یار جدی شے دی تعریف کریے وہ ساؤنڈ والے دی میں تعریف کیتی وہ خوش ہویا تمبو والے دی تعریف کراں تمبو والا خوش ہوئے گا کلین والے دی تعریف کراں کلین والا خوش ہوئے گا مسجد جناب جی سن لو جناب جی دنیا چ میرے بھائی سلمان بشیر انہاں دی مسجد دا نام لواں اے خوش ہون گے ہاں ہاں میں جملہ کہن لگا ہے یار تانوں مینوں اپنی خوشی ہوندی ہے جن نے سونے نو بنایا ہے وہ کڈا خوش ہو رہا ہوئے گا ماشاءاللہ کیا کہہ رہے ہیں جی کدی بھائی جان رانا صاحب نام کیا سی حبیب قادری صاحب جے کدی مصطفیٰ دی نعت لوگ انج لذت نہ پڑھن کل میں پشاور چ گورنر ہاؤسا اور میں نے گورنر کے سامنے مولویوں کو کہا سنا آپ نے میں نے کہا جب بڑوں کے دربار میں آؤ تو ان کی تعریفیں نہ کیا کرو بلکہ ان کو اللہ سے ڈرایا کرو یہ میں نے لفظ کہا گورنر کے سامنے آپ جتنا اجتماع ہے نا محبت نہ پڑھنا ہے لبی گال بڑی وڈی کر لگا ہے میں حکمرانہ تو نہیں کدی ڈریا تے تسی آج ذرا محبت نہ مصطفیٰ نہ پیار نہ بول پو تے میں لاہور جا کے دسوں کہ کملی والے دے چوکیدار ہے یار لذت لے کے پڑھو سب سونیاں تو سوہنا ہے چہرہ یار قادری ویخ اللہ دی قسمیں میں روز جلسے کیتے دے مینوں سرور نہیں آیا اتنی مٹھی آواز یار سلمان بھائی انج مجمع بولتا ہے آج تے قسمیں ماشاءاللہ تبارک اللہ اللہ تعالیٰ برکتہ دوے نال پڑھ لو مل کے پیار نہ پترو لذت لے کے پڑھو سب سونیاں تو سوہنا ہے چہرہ تکے آؤ نصیباں والیاں جلوہ دا تکے آؤ نصیباں والیاں جلوہ دا تکے آؤ نصیباں والیاں جلوہ حضور دا جملہ کیا کرنا ہوئی دادے نے کیا ہوئے گا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکڑا ویکھاں تے کٹ جے دکڑا دل راوے سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سکڑیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا لشکار کہے میں چن کم انصاف نہیں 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 چاندہ تے چہرہ صاف نہیں چانے آپ بکھا دید داؤ پجلا کے ہوندہ عید داؤ یہ چنو کوئی دا کہونی سورج دی نہیں بھی تاؤنی ایتی یوسفان دیوانی میں اچھی لیندہ سانی ایک وار جس نے تکیا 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 مڑ کے نہ اٹھ سکیا جا پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دلال نو مصور نے بس انتہا کر سکی بڑی ریچ دینا تصویر کٹھی حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ نموڑ دیتا رب نے محمد بن
کلم تیری عظمت تو قربان جاواں اللہ جمعے میں نعرے بازی نہیں اللہ آپ کو برکت دے زندہ باد زندہ باد جتنے بیٹھے جمعے میں نعرہ نہیں مارتے نعرہ نہیں جمعے میں مارتے جتنے مجمع نے لوگ سارے محبت نہ پڑھنے مصطفیٰ دے منن والے جے کملی والے دے منن والے آئے جے عزیزہ نے من محبت نہ منو جنہ مرضی منو پر فرق نہیں رکھنا میں خدا خدا وے نبی نبی ہے ولی ولی ہے عزت سب دی کرنی ہے مگر عزیزہ نے من اللہ دے نال کسے نو ملانا نہیں کیونکہ انہا شرک لا ظلم عظیم شرک بڑا وڈا ظلم ہے قولوا لا الہ الا اللہ تفلحو میرے نبی نے فرمایا لوگو اللہ نو الہ مان لو فلاح پا جاؤ گے میرے آنے دا مقصد ہے اللہ نو ایک مان لو میرے دنیا تے آن دا مقصد ہے اللہ ایک آؤ او دا کائنات کوئی شریک نہیں گاؤ عزیزہ نے من عرض کرنا چاہ رہے آئے جدو سرکار مدینہ سلوک البوسینہ احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو جدو لفظ سنوا لائی کملی والے محبوب نو پاک نبی دے چہرے والے کے آوے آمنا جدو مصطفیٰ دا دوستا مکھڑا تکے آوے عزیزہ نے من میرے نبی کریم نو منن والے جے چہرے تو لکاوٹ آیا آمنا ایدہ نام کی رکھیے ایدہ مطلب ہے بہو نو پوچھ لینا گناہ نہیں گاؤ بہو نام رکھ لے گناہ نہیں گاؤ نانی نام رکھ لے گناہ نہیں گاؤ نانا نام رکھ لے گناہ نہیں گاؤ میرے نبی نے علی دے بچیاں دا نام خود رکھے آوے نانکیاں نو نام رکھن دیا کرو کئی اللہ جاندہ لڑ پیندے نہیں کئی بیبیاں لڑ پیندیاں لے ہن رن مرید ہو گیا میں بڑیاں دیاں گلاں کر کے اے جی بڑی دے مگر لگ کے نام رکھے آئے نہیں پہنے انہیں نام رکھے آئے 9 مہینے پیٹ وچ بھی رکھے آوے اگر بہو نام رکھ لوے کوئی اعتراض نہیں ہونا چاہیے داؤ نانی نام رکھ لے کوئی اعتراض نہیں ہونا چاہیے داؤ جڑے دادا جان نے پوچھے آوے آمنا ایدہ نام کی رکھیے تے ماں بڑی دناویں پاک نبی دی ماں کڈی سیانی ہوئے گی جنہیں کائنات دا سیانہ جمعہ ہے کڈی دنا عورت ہوئے گی جنہیں ساری کائنات دا دنا جمعہ ہے کیا شان پائی مصطفیٰ نے کیا عزت پائی مصطفیٰ نے حضرات یہ جملہ سنے ذرا دھیان سے کملی والے محبوب دی عزت اور عظمت دے کیا کہنے ودوحا دے چرے والے واللہ بیٹا آپ کے ادھر بیٹھ کے جمعہ پڑھو تسی کیوں ہیں جو پھرندہ ہے جی بیٹھ جو اتھے بیٹھ کے جمعہ پڑھو جدو مصطفیٰ دے من والے آئے جی جمعہ پڑھیا کرو تے آنا گفتگو سنو میرے امام عالم مقام حسنین دے نانا جانو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے آئے جی مبر صادق نبی نل محبت دا اظہار لے کے آئے جی قسمیں میں جمعہ روز پڑھاؤں جی جدر ویکھا میں جمعہ پڑھاؤنا ہے ادھر جاواں جمعہ پڑھاؤنا ہے جمعے میں بڑے پڑھانا ہے سال چے کئی جناب جی مسئلہ ایسیاں نے جتھے منو ذاتی طور تے سرور آندہ ہے آج میں قسمیں لذت لے کے حضور دی ولادت پڑھنا پیا ہوئے مایا آمنہ نے کیا ہے ستیا ہویا واب دے اندر مایا منانو بتایا گیا سی تیرے بچے جیسا کروڑی نہ لکی تیرے بچے جیسا کروڑی نہ لکی تیرے بچے جیسا کروڑا نہ لکی تیرے بچے جیسا اربا نہ لکی تیرے بچے جیسا خربا نہ لکی تیرے بچے جیسا نیلم نہ لکی تیرے بچے جیسا پدما نہ لکھی تیرے بچے جیسا اربا نہ لکھی تیرے بچے جیسا خربا نہ لکھی تو اس بچے دا نام محمد ہی رکھی ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ کیا شان پایا ہوئے گا بزرگو جدو مصطفیٰ دا نام ماں آمنہ دی زبان تے آیا ہوئے گا پہلی دفعہ ہونٹاں تے نام حضور دا ماں آمنہ تے آیا ہے سبحان اللہ سنو ہوں تیرے میرے ہونٹے آج نے نا ماں نے جدو کیا دادا نام سنیا چنانچہ جدو سونا دنیا تے آیا سونے نے نام
नाम मुहम्मद ही पाया, सोने ने नाम मुहम्मद ही पाया, सोने ने नाम मुहम्मद ही पाया। दादा कहंदा एडा औखा नाम इनू कौन जानेगा, इहदे तस्करे कौन करेगा। आसमान तो आवाज आई वद्दुहा वल्लैली इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा कला वलल आखिरतु खैरुन लक मिनल ऊला वलसौफ युतीका रब्बुका फतरदा अलम यजिदका यतीमन फआवा। अब्दुल मुतलब एदे जानन दियां गल्लां ना कर, दुनिया च मैं रब्बे मुहम्मद ऐलान करना है। जेड़ा इनू नहीं जानेगा मैं ओनू नहीं जानागा, जेड़ा मेरे नबी नू नहीं जानेगा मैं ओनू नहीं जानागा। दादा कहदा इनू कौन जानू, इहदे तस्करे कौन करूं। हाय हाय 1500 साल गुजर गए, एक साल उत्ते हो गया है। बोलो एक साल उत्ते हो गया है। मुस्तफा नू दुनिया तो आए 1500 साल ते एक साल उत्ते हो गया है। हाय हाय मैं सदके जावां। लोकी कहंदे सी कौन जानेगा, दादा कहंदा सी इहदे तस्करे कौन करूं। अज मस्जिद सलमान बिन बशीर मेरे यार दी मस्जिद दे विच प्लाट विच जिक्र मुस्तफा हो रहा है। यार मुस्तफा दा जिक्र को रोक सक। दादा आंदा इनू कौन जानू, इहदे तस्करे कौन करेगा। बेनियाज ने फरमाया जिथों सिदा खुदा दी खुदाई होएगी उथों सिदा मुस्तफा दी मुस्तफाई होएगी। जिथों सिदा मुस्तफा दा जिक्र जाएगा उथों सिदा रब्बे मुहम्मद दी कसम है। मैं दोस्ता बात कर जावां फराबी तौहीद दा जिक्र होएगा। मशरक च मेरे मुहम्मद दा नाम, मगरब च मेरे मुहम्मद दा नाम, शुमाल च मेरे मुहम्मद दा नाम, जनूब च मेरे मुहम्मद दा नाम, रहिंदे च मेरे मुहम्मद दा नाम, चढ़दे च मेरे मुहम्मद दा नाम, दखन च मेरे मुहम्मद दा नाम, परबत च मेरे मुहम्मद दा नाम, ज़हर च मेरे मुहम्मद दा नाम, बातन च मेरे मुहम्मद दा नाम, लौ च मेरे मुहम्मद दा नाम, कलम च मेरे मुहम्मद दा नाम, इलम च मेरे मुहम्मद दा नाम, इलम च मेरे मुहम्मद दा नाम, औला च मेरे मुहम्मद दा नाम, हरकत च मेरे मुहम्मद दा नाम, अजमल च मेरे मुहम्मद दा नाम, अकमल च मेरे मुहम्मद दा नाम, जमाल च मेरे मुहम्मद दा नाम, कमाल च मेरे मुहम्मद दा नाम, सूरत च मेरे मुहम्मद दा नाम, सीरत च मेरे मुहम्मद दा नाम, रिफत च मेरे मुहम्मद दा नाम, बुलंदी च मेरे मुहम्मद दा नाम, ज़ुहूद च मेरे मुहम्मद दा नाम, तकवे च मेरे मुहम्मद दा नाम, तहारत च मेरे मुहम्मद दा नाम, रियाजत च मेरे मुहम्मद दा नाम, इबादत च मेरे मुहम्मद दा नाम, जुमे च मेरे मुहम्मद दा नाम, शान च मेरे मुहम्मद दा नाम, आन च मेरे मुहम्मद दा नाम, सदाकत च मेरे मुहम्मद दा नाम, अमानत च मेरे मुहम्मद दा नाम, शुरत च मेरे मुहम्मद दा नाम, रऊफ च मेरे मुहम्मद दा नाम, रहीम च मेरे मुहम्मद दा नाम, शफकत च मेरे मुहम्मद दा नाम, तनाई च मेरे मुहम्मद दा नाम, बड़ाई च मेरे मुहम्मद दा नाम, शान च मेरे मुहम्मद दा नाम, आन च मेरे मुहम्मद दा नाम, सादक च मेरे मुहम्मद दा नाम, अमीन च मेरे मुहम्मद दा नाम, हुसन च मेरे मुहम्मद दा नाम, जमाल च मेरे मुहम्मद दा नाम, कमाल च मेरे मुहम्मद दा नाम, अक्सर च मेरे मुहम्मद दा नाम, अजमल च मेरे मुहम्मद दा नाम, अकमल च मेरे मुहम्मद दा नाम, जमाल च मेरे मुहम्मद दा नाम, कमाल च मेरे मुहम्मद दा नाम, जन्नत च मेरे मुहम्मद दा नाम, लौ च मेरे मुहम्मद दा नाम, अर्श ते मेरे मुहम्मद दा नाम, कलमे च मेरे मुहम्मद दा नाम, तुरैत च मेरे मुहम्मद दा नाम, ज़बूर च मेरे मुहम्मद दा नाम, अंजील च मेरे मुहम्मद दा नाम, ज़बूर च मेरे मुहम्मद दा नाम, कुरान च मेरे मुहम्मद दा नाम, हदीस च मेरे मुहम्मद दा नाम, बुखारी च मेरे मुहम्मद दा नाम, मुस्लिम च मेरे मुहम्मद दा नाम, मोहत्ता च मेरे मुहम्मद दा नाम, माजा च मेरे मुहम्मद दा नाम, तिरमिज़ी च मेरे मुहम्मद दा नाम, ज़ाई च मेरे मुहम्मद दा नाम, मिशकात च मेरे मुहम्मद दा नाम, हदीसा च मेरे मुहम्मद दा नाम, तफसीरा च मेरे मुहम्मद दा नाम, तकरीरा च मेरे मुहम्मद दा नाम, हसब च मेरे मुहम्मद दा नाम, नसब च मेरे मुहम्मद दा नाम, बचपन च मेरे मुहम्मद दा नाम, मरकब च मेरे मुहम्मद दा नाम,
جوانی چ میرے محمد دا نام بڑھاپے چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراب چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام دعا چ میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام نکیر چ میرے محمد دا نام سوال چ میرے محمد دا نام جواب چ میرے محمد دا نام کوثر تے میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام صراط تے میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام نبیوں چ میرے محمد دا نام صلح چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام خطابت چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکاں چ میرے محمد دا نام صوبیاں چ میرے محمد دا نام ویژن چ میرے محمد دا نام ضلع چ میرے محمد دا نام ضلع چ میرے محمد دا نام رونا چ میرے محمد دا نام روسی چ میرے محمد دا نام دیہاتا چ میرے محمد دا نام شہراں چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام منشور چ میرے محمد دا نام مکے چ میرے محمد دا نام مدینے چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام فہم چ میرے محمد دا نام شعور چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام میں مقدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں سب کہہ دے صلی اللہ ہو اونچی بولیں صلی اللہ ہو مل کے پڑھیں صلی اللہ ہو یار ایک رف درود پاک دی ذرا فضا قائم ہوئے سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم انہا درود پڑھے ہے فضا معطر ہوگی درود پڑھیا کرو درود پاک پڑھیا کرو مصطفیٰ دا نام ہے درود پڑھیا کرو دادا اندائنو کون جانے گا اے دے تذکرے کون کرے گا میں ترجمہ جے کرنا میں اے دے تذکرے تے فرشتے تے عرشتے اور نہیں قرآن اندہ سبحان اللذی اسرا بے عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللذی بارکنا حولہو لنریہو من آیاتنا انہو هو السمیع البصیر اللہ کریم دا قرآن کہندا پہ آئی اپنے نبی دی شان بلند کرن لی اللہ نے 1.25 لاکھ نبی معراج دی رات جمع کیتے پھر فلک دی سیر کرائی اللہ واللو جبریل نو حکم ہویا اسے ویلے زمین دے طرف دا جاؤ جا کے میرے محبوب نو عرض کری ساڑیاں علقتاں داؤ آکے مل پا جاؤ نالے 7 اسمانہ دے سیر کر جاؤ اپنی داس دسا جاؤ ساڑی سن سنا جاؤ چھتی جاویں جبریل نہ دیر لاویں پھر کہو ویلو میں انہا زور لا رہے ہیں بیمار ہو کے تسی نہیں بولن دے پھر کہو چھتی جاویں جبریل نہ دیر لاویں لیکے میرے محمد نو انجے آ جاؤ لیکے میرے محمد نو انجے آ جاؤ لیکے میرے محمد نو انجے آ جاؤ جبرائیل تو جانا گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے بہر اندر ٹھاٹھا مہار اٹھیاں دل دے بہر اندر ٹھاٹھا مہار اٹھیاں دل دے بہر اندر ٹھاٹھا مہار اٹھیاں آج علقتاں اس دلدار دیاں آج جبریل نے ویکھیا وچ حجرے حضور آرام فرمارے نے اکھاں نیند دے وچ دل جاگ دائے پر تار دل دی دور پچارے نے قدماں والے کھولو کہ جبریل نے تے چل پیراں دی مار جگارے نے ادب نال جبریل نے عرض کیتی
سانو باری تالا بلا رہے نے پھر کہو سبحان اللہ اللہ نے اپنے حبیب نو بھیج کے تیری میرے واسطے نعمت بھیجی حضور سے بڑی کون سی نعمت ہو سکتی ہے اللہ آپ کو جزائے خیر دے یہ جملہ سنیں آج اہل جہانیاں ربیع الاول کا جمعہ پڑھنے آئے ہیں اور بڑی محبت سے جتنے میرے چان آئے لاہور چو مینوں اینا مجبور کیتا بندیاں جی ربیع الاول دا جمعہ ساڈے کول پڑھا پر میں ان کا نا کل پشاور چینا ہونا مجبور کیتا کہ تسی پشاور چی جمعہ پڑھا ہوا ہے جی ایڈی دوروں میں کہا نا جمعہ ہوتے پڑھانا ٹائم جدو میں دے دوانا جتھے میں اتھے پہنچتا یہ میری عادت ہے شروع تو جتھے ٹائم دیتا اتھے پہنچتا اتھے حاضری لوانی دادا کہندا ہے ہائے ہائے اینو کون جانے گا اللہ نے 1.25 لاکھ نبی کھڑے کر دیتے یار یہ کچھ چھوٹا جملہ نہیں سی جنوں ویکھن لی 1.25 لاکھ نبی کھڑے میں لگا جانیاں چ ظہور دے امتی تھوڑے نے جڑی آواز کاٹے جنوں ویکھن لی 1.25 لاکھ نبی کھڑے نے تیری آواز نہیں آئی سبحان اللہ کہے ماشاءاللہ اللہ برکت دے بیٹا حضرات آج ناصر مدنی لذت لے کے جمعہ پڑھا رہے ہیں اور اللہ دی قسم اٹھانا ہے میں امتی ہوں مصطفیٰ دا میں نوکر ہوں مصطفیٰ دا میں چوکیدار ہوں مصطفیٰ دا میں کمی ہوں محمد مصطفیٰ دا میں حضور دے جوڑیاں دا کمی ہے میں محمد دے پیران دی خاک دا نوکر ہوں چوکیدار ہوں لذت تے ہونی ہے نال حضور دے امتیاں نو سنا رہے ہیں نال آپ مزے لے لے کے سندا پیا ہے اور میرے کان اور میریاں اکھاں جھوم رہی ہیں کیوں مصطفیٰ دا چوکیدار ہوں اور سنو اس تو وڈی مینوں خوشی کی ہے لیے کہ 1.25 لاکھ نبی پیچھے تے آمنہ دا لال اگے کھڑا ہے تاجدار ختم نبوت ہائے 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 یار نبیاں دا سردار میں ترجمہ انج کرنا ہے دادا کہندا اینو کون جانے گا ہجے میں ایک نکتہ سمجھا رہے ہیں ایدی نام دے تذکرے کون کرے گا اینو کون جانے گا ہائے ہائے اقصا دیوی جی ہائے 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 دادا کہنا اینو کون جانو ایدی تذکرے کون کرو محمد نام نوکھا بھی ہے تے اوکھا بھی ہے تین آج تک کسے رکھیا بھی نہیں رکھایا بھی نہیں کسے نام نے اے تے کسے نے سنیا ہی نہیں تینو کون جانو تے میں دساں کون جانو جاک سچ پہنچے محمد پیارے نبی سر کھڑے سب انتظار چھے سارے لذت لے کے شیر سنو جاک سچ پہنچے محمد پیارے جاک سچ پہنچے محمد پیارے نبی سر کھڑے سب کون کہتا ہے یہ اپنے جیسا مانتے حضرات تو اپنے انتظار چ کھڑا نہیں ہوندا تیرے گھر والے تیرے انتظار چ کھڑے نہیں ہوندے سساں دیاں نے بائی پاس تو رل جاوی جج کرو تر پئیے کوئی کسے دا انتظار نہیں کردا صدقے جواب نہ تیرے لال دی شان تو 1.25 لاکھ نبی تیرے محمد دے انتظار چ میں صدقے جاواں کیا پھر کہو سبحان اللہ اے نکر چونی آواز آئی پھر کہو ہائے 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 اللہ دی قسمیں میرا تے دل کردہ مسجد اقصا جا کے شیر پڑی ہے ماشاءاللہ بس بیٹا کوئی پیسے لے کے نہ بھی آئے مجھے حضور کا ذکر کرنے دیں بس بیٹھ چو کوئی پیسے لے کے نہ آئے حضور دا ذکر سنن دو توجہ میں تے خود لذت آ رہی ہے ہاں ہاں جاک سچ پہنچے محمد اچھا یار
میں گیا گورنر ہاؤس اتھے کئی میرے انتظار چ کھڑے تو جاویں لاہور تیرے انتظار چ مریم نواز کھڑی ہوئے بندیاں جانیاں چ پورا سال ہی دسی ہونا ہے میڈم مینوں اگے انتظار چ کھڑی سی اپنی بڑی پویں کھڑی ہوئے نہ ہوئے انہیں میڈم دا نام لئی ہونا ہے وہ چلا ہویا ہے جدے انتظار چ دنیا دار کھڑے ہون وہ پھلا نہیں سواندا آج ناصر مدنی کیوں نہ کہے کہ پیسے لے کے کوئی نہ میرے محمد انتظار چ نبی کھڑے نے پھر کہو یار میرا یار پھر کہے یار قسمیں آیا ہاں تا اچھی کہو سبحان اللہ ادھر آ کے کھڑے ہو جائیں ادھر کھڑے ہو جائیں حضرات یہ سنیں ادھر کوئی کھڑا ہو جائیں بس یہ جملہ سنیں مصطفیٰ کے چوکیدار ہیں آپ اور یہ بات سن لیں بڑا ایمان والا میں جملہ کہنے لگا ہوں مصطفیٰ کے اللہ کی قسمیں سلمان بھائی میں نے جمعے تو پڑھاتا ہی رہتا ہوں عابد بھائی مینوں تے اج اینا سرور آ رہا ہے کہ دادا آندا ہے اینوں جاننا کسے نہیں رب نے جانن واسطے پہچان کران واسطے 1.25 لاکھ نبی رسول کھڑا کر دیتا ماشاءاللہ سبحان اللہ آمین آمین قادری صاحب تھینک یو او بھائیو یہ جمعے روز روز نہیں انج دے ہوندے آج گل ویلے دی ہے پھل موسم ہے کتھے پہنچے ہائے ہائے میں جملہ کمانگا ہوں بڑا قیمتی جملہ وے جدو مصطفیٰ پیچھے کھڑے نہیں جبریل نے بازو تو پکڑے آئے گا حضور نو اگے کھڑا کر کے ہونے نو دسے آئے گا جانو بھی انہیں دیتے بڑا قیمتی جملہ ہے میرے کمری والے مغوب نو منن والے ہو اقصہ دے ویچے پڑھ کے نماز پچھے نبیانو بھی کہنا پیا تیرے جیا کوئی نہیں پڑھو جہانیانو بھی کہنا پیا تیرے جیا ہائے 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 1.25 لاکھ نبی پچھے حضور اگے ہاں ہاں میں صدقے جاواں کیا ہوئے گا انہاں بڑے پیار نال محبت دے نال انہاں کیا ہوئے گا میں جملہ کہاں گا 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکھرے شان عطا اے 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکھرے شان عطا اے 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکھرے شان عطا اے ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی میرا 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 پیر جدو وی بولے توحید دے موتی رولے توحید دے موتی سارے بولو توحید دے موتی اور 360 بتاں دی گردن نہیں توڑتی محمد نے آن کے تے کئی بندے گڈیاں نہ بت بنی پھر دینے اور ٹاکی جی کالی بن کے آندے نے ہون انہوں نظر نہیں لگنی تے گڈی جدو وائدی ہو تو کدھر جاندی ٹاکی کئی کالی ٹاکی بنی پھر دین میرا ایک بیلی سی انہیں میں نے کہا گڈی دا افتتاح کرنا میں کرا لو تو میں ویکھیا تو او دے نال ایک چھتر ٹنگیا تو میں انہوں آکھا واٹ از دس یہ کیا ہے محاذ ہی کہندا جی یہ چھتر ٹنگیا تو میں کہا یار خیر کہندا نظر نہیں لگ دی میں کہا یار ہر شاید رب نے جوڑا بنایا ہے تو تو ایک کلا ہی ٹنگیا دوجا چھتر کتے کہندا خیر ہے میں لیا کہندا کی کرنا ہے میں کہا میں نو ڈر ہوندا ہے میرا یار بڑا سونا ہے کہ تینوں نظر نہ لگ جائے کہ میں تیرے گل چ نہ پا دوں اللہ سبحان اللہ
وہ خدا دا وہ دے گل چتر بجن لگا دا سبحان اللہ اور گل سن لو جے چھتراں تے ٹاکیاں نال نظر بچدی ہوندی پھر لوکاں جُتیاں پیراں چ نہیں پاونیاں سی سراں تے بن لینیاں سی گلاں چ پا لینیاں سی حضرات جدو کرو نکلنا پڑھنا بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ پڑھنا رات سون لگے آیت الکرسی پڑھنی ہاں جی اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم پڑھنا ہے آج کتنے مسلمان نے ایمان کمزور ہو چکے کئی بیبیاں چھت پاؤندیاں نے نا اتے ہانڈی مودی مار دیندیاں نکراں تے نا ہانڈی کالی جڑی ہے نا مودی ماری ہوندی میں کئیاں نو پوچھیا بھی ہانڈی کو مودی ماری اے لینٹر نہیں ڈگے گا تے میں سریا کادلی پایا ہانڈی رکھ دو بس بھی سریا کادلی پایا ہے کیوں بھائی کیوں جی گل سمجھ آ گئی ہے بھی سریا ہی پایا وہ کادلی پایا بھی جدو چھت ڈگنی نہیں ہانڈی جو رکھ دیتی ہے آپ پھٹے بھی نہ لایا کرو ڈائریکٹ ہی سیمنٹ سٹی جایا کرو پتہ نہیں لوکاں دا ایمان بتوں سے تمہیں امیدیں خدا سے نا امیدی بتا اس میں اور کافری کیا ہے مصطفیٰ دے آنے دا مقصد ہی تجھے بھول گئے حضور نے ساری کائنات تو تاڑی جان چڑھا کے تے کراب دی پنابی پہچان کرائی تجھے اس اللہ نو بھول گئے جی کئی بندے مجھاں دیاں ٹلیاں لکڑ دیاں کرائی پھر دیں اب مجھاں نے گال چ لکڑ دیاں ٹلیاں نہیں پائیاں دیاں اور ٹلی میں ایک بندے نو کہا بھی لکڑ دی ٹلی کو پائی مائی دے گال چلو دوجی ٹلی دے پائی دی سمجھ آؤں دی بھی جڑ چ پھر دی ہوئے وہ دی ٹلی کھڑکے گی دے پتہ لگ جو مالک نو بھی میری آؤ ماج توری آؤں دی یہ دے گال سمجھ آؤں دی ہے تے میں کہا لکڑ دی ٹلی پائی ہے تے نہ کھڑکنی تے نہ بھاج ہونی کہندا یہ سانو کہے کر کے دیتی ہے میں کیوں اے مرے گی نہیں تے میں کہے اپنے گل چ بھی پالا تو ہی نہیں مرے گا نہیں تے پٹھے کنے لے ہونے نے انہیں تے ہن مرنا نہیں گا تے جب تک ماج نہیں مرنا پٹھے والا چاہیے کہ نہیں تے میں کہے کو دے گل چ بھی پالا کتے وہ نہ مر جے جڑا ٹلی کر کے دے کے گیا وہ دے گل چ بھی پالا ہائے ہائے وضع میں تم نصارہ تمدن میں تم حنود یہ ہیں مسلمان جنہیں دیکھ کے شرمائے اپنا عقیدہ توحید پختہ بنائیں اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آئے اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آئے نبیوں والا کام صحابہ والی محنت ہماری زندگی میں آ جائے حضور کی زندگی کو رول ماڈل بناؤ میں صدق نبوت دا اعلان کر کے محمد نے بونڈاں دے کھکھر ہلائے بنے سارے دشمن لہو دیتے آئے پڑھو مارو مارو اے پھر دے دعائے اے ساڑے مبوداں دا بید و جمعیاں لئی پھر دا اکو خدا دی خدائی وہ بجلے کا کڑکاتا نہ واٹس اپ نہ مسنجر نہ فیس بک نہ یوٹیوب نہ اے آئی نہ ٹیکنالوجی نہ 70 پرو میکس موبائل وہ بجلی کا کڑکاتا یا صوت ہادے عرب کے زمین جس نے سارے ہلا دے ہر دل میں ایک نئی لگن سی لگا دی ایک آواز میں سوئی بستے جگا دے ایتھر پیر باؤ سلطان دا ایک شعر پڑھاں گا پھر تانوں سمجھ آئے گی عقیدہ توحید کتنی اونچی چیز توجہ رکھیا جے پیر باؤ سلطان نے اللہ پہ اللہ چمبے مرشد من میرے وچ لائی نبی اسبات دا پانی ملے تے ہر رگے ہر جائی اندر بوٹی مشک مچایا
تے جا پھلن تے آئی جیوے مرشد او میرا کامل باہو وہ جیسے بوٹی لائی کیسی بوٹی نبی کریم نے کول کے سینیاں چپا دیتی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے میرے پتر نے کہا بابا میری تلوار دے اگے تسی آئے میں باپ سمجھ کے چھڑ دیتا اینو توحید والی بوٹی کہندے نے ایتھے سلمان نو کئی بندے کہندے ناصر مدنی نو کیڑی بوٹی تو ہا دیتی ہوں کیڑی بوٹی سنگاتی ہوں تیرے کل پجا ہوندا ہے حضرات جملہ سنے ذرا دھیان دے نال ایتھے جناب میں جملہ کہاں گا بڑا قیمتی ہے بندہ اپنے بیلی نو جیڑی گل کوے مان لوے کئی نال دے آندے نے اینو کیڑی بوٹی سنگائی ہو تیری گل موڑدا ہی نہیں کہندے جے کہ نہیں کہندے اویا بھنگ والی بوٹی نہیں مر جاؤ بھلا آکھو بھی ناصر مدنی بوٹی آل ہی کہہ رہے پیر باؤ نے جڑی بوٹی کئی اندر بوٹی مشک مچایا تے جہاں پھلن تے آئی ایک کیڑی بوٹی ہے سنیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے پترا تیری تلوار تھلے میں آیا تو میں نے باپ سمجھ کے چھڑ دیتا تے جے تو میری تلوار تھلے آ جانا میں محمد دا گستاخ تے مشرک سمجھ کے مار دینا سی اندر بوٹی مشک مچایا تے جہاں پھلن تے آئی ایک کیڑی بوٹی سی بلال کولیاں تے لیٹ گیا خبیب سولی چڑھ گیا اے بوٹی پیر باؤ سلطان نے سمجھائیے جدے سینے چ توحید دی محبت بیٹھ جائے سارا جگ چھڑ دیندہ محمد دا رب نہیں چھڑ دا سارا جگ چھڑ دیندہ مطلب آجو ادھر آن کے بیٹھو ادھر آؤ ادھر آ کے جمعہ پڑھو چلو گلہ نہ کرو ادھر آؤ جلدی کرو بیٹھو چلو اٹھو تو اٹھو جلد کر گلہ کرنا پہ آجو ادھر جلدی اتنا جمعہ ہو رہا پیارا میں چاہنا کہ گل سمجھاواں اور آج شیر سمجھ آ گیا اندر بوٹی مشک مچایا تے جہاں پھلن تے شیر تے پڑھنا تے ہر ایک نو ہوندا ہے سمجھاؤ نا کسے کسے نو کہ اندر بوٹی مشک مچایا تے جہاں پھلن تے آئی اے بوٹی پتہ کیڑی سی جنہیں بلال نو کولیاں تے لٹاتا خبیب نو سولی چاڑ دیتا مگر ٹاس تو مس نہیں ہوئے اچھی بولا ٹاس تو مس نہیں ہوئے مصطفیٰ دے چوکیدار سن ٹس تو مس نہیں ہوئے آج کتنے مسلمان نے جڑے جناب جی میں ویکھا ڈھول جاندے بیٹا باتیں نہ کرو ادھر بیٹھ جاؤ باتیں نہ کرو جدو میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میں گل سمجھا دیتی ہے جنہیں کملی والے محبوب دے چوکیدار آئے نہیں دادا کہندا ہے انہوں کون جانے گا حضور کعبے دا طواف کر دے نہیں میں جملہ کہاں گا مسلمانوں اپنے محمد دے کول آئے کہندے آمنا دا نام محمد رکھیا ہاں میں دا نام احمد رکھنا ہی آسمان تو آواز آئی بالکل ٹھیک ہے محمد دا مانا جدیاں سارا جگ تریفاں کرے تے احمد دا مانا میں جڑا سارے جگ نہ زیادہ اپنے رب دیاں تعریفاں کرے قرآن نے ثابت کر دیتا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا اللہ کریم نے کیا سونیا ادھی رات عبادت کریا کر ادھی رات عبادت کریا کر ادھی رات سو لیا کر میرے نبی نے سجدے کیتے اللہ اکبر اللہ حضور دا نام رکھیا گیا ہے عزیزان من میرے کملی والے محبوب دا کی کاوی ہو گیا ہے 6 سال دی عمر نو پہنچے نہیں حضور دی والدہ ماجدہ امی ایمن نو آندیاں نے نہیں امی ایمن دنیا چ میری ماں آ نیڑے لگ جانا حضور دی رضائی ماں میں حضور دی دائی ہے
उम्मे ऐमन जेड़े वेले कमली वाले महबूब नूं मनन वाले हो मां हलीमा दा भी मेरे मुहम्मद ने दुध पीता है उम्मे ऐमन दा भी दुध पीता वे मुस्तफा नूं मनन वाले हो हजूर दी दाई मां उम्मे ऐमन जेड़े वेले कमली वाले महबूब नूं मनन वाले हो उम्मे ऐमन ना मैनूं इन्ना प्यार है मैं अपनी वड्डी धी दा नाम ऐमन रखिया वे हाँ हाँ तवज्जो मेरे वल ते मैं तुहानूं दसां बड़े वड्डे जुमले ने सुनन वाला जुमला है ईमान ताज़ा वे अल्लाह राजी होए मेरी धी तहज्जुद गुज़ार है 5 टाइम दी नमाजी है ते वजीफे पढ़दी है हाँ हाँ तवज्जो मेरे वल करया जे जुमला सुनन वाला है ना दे बड़े असर होंदे ने उम्मे ऐमन हज़ूर दी दाई है ते मां आमना दी है उम्मे ऐमन नेड़े आवी मेरे मुहम्मद दा हाथ फड़ना जेड़े वेले कमली वाले महबूब दी मां ने उम्मे ऐमन दे हाथ विच हथ दिता इनू कंधा ना लग के रो ना देवी इनू मां याद ना आन देवी इनू मां जैसा प्यार देवी इनू बाप जैसा प्यार देवी नी आमना जरा हौसला कर नी उम्मे ऐमन मावा बाज हनेरे हुंदे मावा बाज बच्चे रुल जांदे ने नी अगे बाबा नी तकिया अज अम्मा भी टुर चलीए अज अब्दुल्ला आंदा काश अज अब्दुल्ला आंदा अपने मुहम्मद नूं वेखदा वे पुत्रा मैं ते सोचिया सी तेनू जंजे लैके चढ़ांगी 6 साल दी उम्र मदनी करीम आका दी है 6 साल दी उम्र मेरे नबी दी है मैं मन इनू कन्ना नाल आमना रोंदी क्यों नी मैं मन मावा बाज हनेरे हुंदे मावा बाज बच्चे रुल जांदे ने इनू कन्ना ना लग के रोन ना देवी इनू मां याद ना आन देवी नी इनू मां जैसा प्यार देवी इनू बाप जैसा प्यार देवी जेड़े मेरे मदनी करीम आका दी मां उच्ची उच्ची रो रही है जानियां विच अज भी मावां मरन ते आंदियां वे पुत्रो मेरियां धीआं दी बूहे खुले रखिया जे मेरे बच्चियां नूं रोण ना दिया जे मेरे मदनी करीम दी मां पाक नबी दी मां पाक आमना में ते जेड़े गोद विच मुहम्मद नूं उठाया है 6 साल दी उम्र तेरे मेरे मदनी करीम दी है ते हजूर नबी करीम आंदे ने अम्मा रोंदी क्यों वे मेरा लाड मुहम्मद वे मेरा प्यार मुहम्मद वे मेरा दिलदार मुहम्मद वे मेरा मक्खन मुहम्मद वे मेरी मलाई मुहम्मद वे मेरा मान मुहम्मद वे मेरा सोन मुहम्मद वे मेरा चैन मुहम्मद वे मेरा करार मुहम्मद वे मेरी दुनिया मुहम्मद वे मेरा ध्यान मुहम्मद वे मेरी पहचान मुहम्मद आवे बच्चिया गल ना लग जाओ वे पुत्रा पुछदा मैं अम्मा रोंदी क्यों वे मेरे लाड मुहम्मद मेरा रोना कड़ी दी कड़ी ते तेरा रोना सारी उम्र दा है मेरे सिर दी ठंडी छां मेरी जन्नत मेरे मां कलिया छड़ के टुर गई क्यों रुस गई कलिया छड़ के टुर गए क्यों रुस गई मेरी मां मैनू दस जांदे कोई थां तेनू लब लैंदा मैं मां हो बिन मां दे किन्ने दर्द वंडाउणा एवें कुंडा खड़के किन्ने लाउणा जा उठ जा कावां एवें रौले पाना टुर जावन एक वार मावां लभदियां नहीं किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे छड़ के तुर के साकू सारे ले बह के रोइए दाग छोड़े वाला माए हिजुआं दे नल धोए किनू सुनाए दिल दियां हावां दस जांदी किते मां
دس کتھوں لباں گے تینوں ماں ہن کتھوں لباں گے ماں پیاری ماں میری ماں انی تو جنت سزا دی تیرے نال پرہیز سے ڈاڑے جدوں دا کیتائی پرتا ساتھوں خوش کی ٹھنڈی چھاما تیاں رو دیاں نے پتر رو دینے میرے محمد نو جنجے لے کے چڑی دیو میں ایمن بمبت والے سر میں پائی میرے محمد نو رونا دیویں 6 سال دی عمر مصطفیٰ دی تے ماں دنیا تو چلی ہاں دی وے پترا کے بابا نہیں تک آؤ آجے اماں بھی ٹھر چلی ہے میرے کمری والے محبوب دی ماں جڑے دنیا تو گئی ہے میں جملہ کماں کا بڑا درد والا ہے جڑے کمری والے محبوب ماں دی قبر تے روئے آدھنے اماں کاشا زندہ ہوندی تے ویل دی تیرے پتر نو اللہ نے کائنات دیاں سرداریاں دیتیاں نے اللہ سونیا کرم کماوی ماں میری نو جنت پچاوی کار کے رحمت ہوتے نیمائیں آئیں گی کے ریرتے ماں میری نے باغ لگایا پر مشکا پانی لگایا اج پکے انگوراں دے گچھے نیمائیں آئیں گی کے ریرتے نیمائیں آئیں گی کے ریرتے ادھر میرے کملی والے محبوب 8 سال دی عمر نو پہنچے نہیں دادا عبدالمطلب دنیا تو چلے گئے ابو طالب میرے محمد نو باپ والا پیار دیوی علم یہ جدے کا یتیمن و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین